Zia Studio and Islamic Levi. The more update, subscribe channel and press the bell icon. ایمان نہ کر اس دنیا دا، اس دنیا نال نہ رہ سے تو اے چار دناں دی زندگی ہے وچ قبر دے دے رے لیسے تو ایمان نہ کر ایس دنیا دا، ایس دنیا نال نہ رہ سے تو ایمان نہ کر، ایمان نہ کر اس جوانی دا اتہے ہک بلبل پانی دا نیا سمجھیا اپنی ہستی نو کلیا تے کلا ویسے تو ایمان نہ کر ایس دنیا دا، اس دنیا نال نہ رہ سے تو اے چار دناں دی زندگی ہے وچ قبر دے دے رے لیسے تو ایمان نہ کر الف ولام سجن ٹر میں دینی ذرا منہ تے پردہ گھت میاں اکی کھولن نہیں منہ بولن نہیں سر ننگے تے خالی ہتھ میاں او رج رج ویکھو بیلی منہ سجنا دا اے ویل نیا سیبت میاں غلام فریدہ مویو مڑ نہیں ہویا دے بھویں اکھیاں رومن رت میاں ایمان نہ کر اس دنیا دا، ایمان نہ کر ایس دنیا دا، اس دنیا نال نہ رہ سے تو اے چار دناں دی زندگی ہے وچ قبر دے دے رے لیسے تو ایمان نہ کر بخت پنا دریاواں کو اتے پہلے سکدی کاہے رشتہ دار رمل دو چار دہاڑے
سکی بھیڑ رویچے ماہے او ویر ترور بیلی کنڈیاں لگ لگ جد مگرو ٹوٹیے باہیں ماں پیوروں میں بیلی عمرہ ساری جد جگر چٹے آ ہاں ایمان نہ کر اس دنیا دا اس دنیا نال نہ رہ سے تو اے 4 دناں دی زندگی ہے وچ قبر دے دے رے لیسے تو ایمان نہ کر ایس دنیا دار ایس دنیا نال نہ رہ سے تو ایمان نہ کر باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کند خالی باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باجی محمد بخشا انج کون کرے رکھوالی بھائی بھائیاں دے درد وڈوں دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں